دل تے ہاتھ رکھ، سچ سچ دس۔ ہر بندہ اپنے کو پوچھے کیا اے مسلمان دا مطلب ہے کہ جتھے چار بندے بہ جان دین تے تنقید کرن؟ دس ہوئے مسلمانہ، میں تو کو ایک سوال کرنا، پیٹ تے پتھر بن کے صحابہ نماز نہیں چھوڑی، تو 20 قسم دے کھانے کھا کے نماز نہ پڑھے، تیرے واسطے دین تے چلنا مشکل ہے؟ میں ایک گل سوچ کے روندا ہوندا، ہاں جی صحابہ پیٹ تے پتھر بن کے بھی نماز نہ چھوڑی، تو 20 قسم دے کھانے کھا کے تیرے واسطے دین تے چلنا مشکل ہو گیا؟ کیوں جی؟ تیرے 20 قسم دے محل تے پلازے ہون تے صحابہ دیاں کھجوراں پکیاں ہون غزوہ تبوک تے موقع تے، پورے سال دی جناب معیشت دا تعلق نہ کھجوراں نال پکیاں ہون، بالکل تیار ہون۔ حضور نے فرمایا چلیے، ایک صحابی نے بھی نہیں کیا حضور پورے سال روٹی کے تو کھاواں گے؟ حضور میں اس اسلام دی گلاں کرنا حضور، ہاں اے خالی گھر وچ بیٹھ کے گلاں کرنا اسلام دے بارے، تو دتا کیویں اسلام نو مینوں دس، دل تے ہاتھ رکھ، سچ سچ دس۔ اے مسلمان دا مطلب کیا؟ روٹی کمانی، دکاناں بنانیاں، محل بنانے، پتر ویانے، پوترے ویانے، جائیداداں خریدنیاں، پھر قبر وچ وڑ جانا، اے اسلام دا مطلب ہے؟ دل تے ہاتھ رکھ، سچ سچ دس۔ اے مسلمان دا مطلب کیا؟ عشق نبی نہیں سینے وچ، بت راز ایمان دا مطلب کیا؟ بت ہندوستانی ٹھیکا سے پھر 20 لاکھ بندے ذبح کرا کے تے 70,000 عورتاں ہندوؤں تے سکھاں دے حوالے کر کے تے سب تو دنیا دی وڈی ہجرت ہوئی تے مسلمان لٹے پٹے پاکستان کیوں آئے؟ اے موٹر وے بنانا ہے، اسمبلیاں چ حضور دی ختم نبوت دا ڈاکہ مارنا ہے، ممتاز نو پھٹے چڑھانا ہے، مسجدوں تے سپیکر اتارنا ہے، مندر جا کے بک بک کرنا ہے، سجدہ دے حافظ دے فور شڈول لانا ہے۔ بت ہندوستانی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا؟ جتھے پاک نبی دی عزت نہیں، 10 مسلم پاکستان دا مطلب کیا؟